اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماتے ہیں تحقیق اسی کنو رسول عطا کیتا ہے جیڑا نبی امت دا بڑا خیر خواہے، امت دا غم برداشت نہیں کردا بلکہ امت واسطے حریص بن کے آیا ہے، ہر ویلے فکر ہی امت دی رکھدا ہے۔ اللہ دی قسموں سنیو تواڈے سکے باپ نوں تواڈا اتنا فکر نہیں جنہ نبی پاک نوں تواڈا فکر سی، تواڈی ماں نوں تواڈا ایڈا فکر نہیں جنہ نبی پاک نوں تواڈا فکر سی۔ اللہ فرماتے ہیں فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ فرمایا سونیا اپنی امت دا ایڈا بھی غم نہ کریا کر، انج لگدا ہے امت دے فکر اندر تو اپنے آپ کو نقصان پہنچا لویں گا۔ اللہ دے نبی امت دا اتنا فکر کریا کر دے، اتنا امت دا غم رکھیا کر دے۔ اللہ تعالیٰ تائیں دے نبی پاک نو دلا سے دین دے پہنے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا۔